زمونږ په علماو بالخصوص علماء دیوبند خلک دا اعتراض کوي نو علماء دیوبند جګړې کوي او په خلکو د کفر فتوی ورکوي دا عام خلک یو خبره کوي یہ مولوی لوگ مسلمان کم بناتے ہیں اور کافر زیادہ بناتے ہیں ان مولویوں کا کام یہ ہے کہ لوگوں کو ایمان اور اسلام سے باہر نکالتے ہیں اور کافر کہتے ہیں کسی بھی کافر کو ان مولویوں نے مسلمان نہیں کیا یہ غلط پروپیگنڈا ہے غلط پروپیگنڈا ہے الحمدللہ مولویوں کا کام کیا ہے آج جو آپ دیکھتے ہیں یہ علماء کرام ہے اور مفتیان اعظام ہے اور ہمارے سامنے بیٹھے ہیں رشتہ ہوا ہے دا علماء دا مفتیان چا جوڑ کرے گی دا علماء دا دی مدرسے جوڑ کرے کال پکالو گورے من مسلمان سکے مسلمان خود جوڑا والحمدللہ خود مسلمان نبی حافظ و قاری و عالم جوڑا ماشاءاللہ علماء کار دارے صرف دومرا دا ستاسو مخ کی و مثال اکدم دا یو سڑی پلار یو باغ نال کی باغچہ لگئے نو دا آغا بچی با دا آغا باغچہ حفاظت کئی کبر نکے اب لازمان دا آغا حفاظت کئی دا آغا آبیاری بکئی او بابا ورا چای دارو با ورا چای او دا دی مارغانونا قارغان مارغان جسوم ردی او دا غل دشمن سارقینونا بے حفاظت کئی او کدا حفاظت دو نکا او دا باغچہ خدمت نکا نو خلق اغا بچی تفخا نظر نکو اس دا شریعت دا قرآن و دا سنت باغ مگتا اللہ پاک رسول اللہ گولے دی او صحابہ کرامو دا اغی او بخواری کرنے دی اغی تے دارو چولے دی اغا بوٹی مگتا دا عقائد و دا عمال و دا معاملات و پشکل کی برابر کردی نو منگ ملیان با دا اغی حفاظت کیو کمانا کر دا غلچ رازی و زمان دا دین پا باغچہ حملہ کی زبا غن خامخا شاو زبا کوشش کم چی دا غلط لار بند کم در اخبر باغچه حفاظت کم نو زمان علماء بالخصوص علماء دیوبند دا دین دا باغچه حفاظت کئی چی غل رازی لکه زبا یو مثال در کم یو غل راری دا غنمو مرزا غلام احمد قادیانی اگر پیغمبر علیہ السلام دا یو صفت غلاو کرنا ناموس رسالت باندے حملہ اکرنا اس علماء کا خاموش ناس دونن بطول پاکستان قادیانان ولی اگی پیسے خوارے اگی دولت خوارے اگی موٹر ورکے اگی خلق لبنگلے ورکے نن بطول دا پیسو دلالچ قادیانان علماء پاسے دل او دا رسول اللہ مبارک دا صفت اگی خم مضبوط حفاظتو کو او خلقو تے اخو چے گورے دا باغچے خدمتگار ننے دا باغچے غل رانا نورکے مرزا غلام احمد خوی دا دی باغچے دا خدمتگارے دا خدمت کو علماء ثابت تکا چے دا غل دے دا باغچے دا سوکیدار دے ندا دے آبیاری کون کی دی غل رانا دے نو خلق پویشنو پا مخیق